وضحا یاسین تے مزمل دس رہے وضحا یاسین تے مزمل دس رہے ایسا سونا نونے حال جمعہ اج تین مال ایسا سونا نونے حال جمعہ اج تین مال ایسا سونا نونے حال جمعہ اج تین مال جندی دھرتی دے ملے دی مثال کوئی نہیں تیرا حسن و جمال سونا ڈٹھا بے مثال جندی دھرتی دے ملے دی مثال کوئی نہیں ایمان والو تیرے میرے نبی دی اماں فرمائی دیئے جدو میرا لال پیدا ہوئے آپ دنیا دے تشریف لین میرے گھر دے اندر اتنا نور آئے اتنی روشنی آئیے اتنا چانن آئے بیٹھی مکہ دے اندر آمنو ملک شام نظر آگئی ہے اے میرے نبی دی اماں فرمائی دیئے اس لفظ یاد پیا کردہ کہ قدرت ہتھا دا اے آلہ شاہکار ہے سارے رسول دا بڑھایا سردار ہے قدرت ہتھا دا اے آلہ شاہکار ہے سارے رسول دا بڑھایا سردار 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 ہے سبحان اللہ خوش ماشاءاللہ مولانا تشریف لے اللہ تعالیٰ انہوں نے سلامت رکھے بڑی لمبی پرواز ہے اونچی پرواز ہی نہ دی اللہ تعالیٰ نے ملکہ بخشے خوبصورت آواز کہ قدرت ہتھاں دا اے آلہ شاہکار ہے سارے رسول دا بڑھایا سردار ہے قدرت ہتھاں دا اے آلہ شاہکار ہے سارے رسول دا بڑھایا سردار ہے سارے رسول دا بڑھایا سردار ہے سونا ڈٹھا بے مثال جنگے دھرتے دے ملے دی مثال کوئی نہیں تیرا حسن و جمال سونا ڈٹھا بے مثال جنگے دھرتے دے ملے دی مثال کوئی نہیں آج پیا کر دے ایمان والے ہوں شہر بڑی پیاری بات کر دے کہ جتھے تو وس دے او جہاں سونی تے انو جنت باغ بہار آکھاں تیرے نال پہ تیرے یار ستے کیوں نہ رحمت دی جھنکار آکھاں اور تیرے شہر دیا قسمہ رب جائیاں تے تینو نبیاں دا سردار آکھاں رب بخش دسی فردوسی نو تیری امت دا دعوے دار آکھاں اے بھائی چل چلیے اس شہر جیا کوئی شہر نہیں وسے جیتھو سلطان دو جگدا تے ڈٹھا دل دی اکھ نال روزہ جیتے او وطن وال نہیں سکدا اتھے رحمت دا دریا طاہر روے شام سوائے وگدا عرفت ہر فعل قول ہے رب دا قرآن مٹھے مدنی دا بول ہے عرفت جنہ ہر فعل قول ہے رب دا قرآن مٹھے مدنی دا بول ہے رب دا قرآن مٹھے مدنی دا بول ہے رب دا قرآن مٹھے مدنی دا بول ہے جتھے نوری دی مجال آقا گئے جوڑے نال جتھے نوری دی مجال آقا گئے جوڑے نال جتھے نوری دی مجال آقا گئے جوڑے نال جنی دھرتے تے ملے دی مثال کوئی نہیں تیرا حسن و جمال سونا ڈٹھا بے مثال جنی دھرتے تے ملے دی مثال کوئی نہیں تیرا حسن و جمال سونا ڈٹھا بے مثال جنی دھرتے تے ملے دی مثال کوئی نہیں شمع اتے جل جند جیویں پروان ہیں ڈٹھا جنہ آقا دا
دیوانے سبحان اللہ محبت نہ کو اللہ نے تسی حضور دی ناز سن کے پیسے نال دے دے بے ہوتے نال جناب سبحان اللہ یاد بیٹھے ہو روزے دی تعریف اس انداز کردہ ہے اللہ والا منے دے تو نا اللہ والا وہ دے جڑا نماز ایک نہ پڑھے جڑی نشانی قرآن دسی وہ اسے نہ مرنا چاہیے نا اللہ والا وہ ہے جن دی رات مسلح تے ہیں جی قیام مسجد اللہ دے حضور کھڑا کھڑا ہے جی وہ ہے جڑا نہ زبان نال نہ ہاتھ نال کسی نو تکلیف اچھے اخلاق ہیں جی میرے نبی دی سنت ایک بھی اگر بھول کے بھول جاوے تے بے ہوش ہوتے گر دے آیا ایک کے لیکن 90 لاکھ نو میرے نبی دا کلمہ پڑھا کے قبر جا سکتا ہے ان واللہ والا آدھے وہ نہیں جڑا مثال تو دیں صحابہ نے پڑھتا جاوے